کئی ساتھی مینوں آندے سن کہ جی میں یوٹیوب تے بیٹھا سا فلاں مولوی صاحب چینل تے آئے انہوں نے قرآن شریف دی فلانی آیت پڑھ کے 12 ربیع الاول دا جلوس ثابت کر دیتا ہے جی فلاں مولوی صاحب آئے انہیں حضرت ابو بکر دا فلانا حوالہ دے کے جھنڈیاں لانیاں ثابت کر دیتیاں نے فلانے معاملے ثابت کر دیتے نے او اللہ دے بندو ظلم تے نہ کرو میرے ال ذرا ویکھیو او اللہ دے بندیو ظلم علی ظلم فوق ظلم بدعت کر دیو پھر اللہ دا قرآن وگاڑ دیو بدعت کر دیو پھر نبی پاک دی حدیث وگاڑ دیو بدعت کر دیو پھر حضرت ابوبکر صدیق تے تہمتاں لاندے ہو اللہ دی قسم انہاں چیزاں دا دین نہ کوئی تعلق نہیں اے شور شرابے دا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت نال کوئی تعلق نہیں اے دی اندر کوئی شبہ نہیں کہ اسی تعداد اندر تھوڑے ہاں یہ دی اندر کوئی شبہ نہیں اسی اپنے علم تے ناز نہیں کر دے اسی اپنے عمل تے تکبر نہیں کر دے لیکن اللہ پاک دا شکر ادا کریا کرو اللہ پاک نے سانو اپنی توحید دا پہرے دار بنا دیتا ہے تے نبی پاک دی سچی محبت دا چوکی دار بنا دیتا ہے اسی انشاءاللہ اللہ دی توفیق نال میرے تو فوراً بعد ساڑھے شاعر اسلام اور ساڑھے محبوب شاعر حضرت سلمان ربانی صاحب انشاءاللہ تو اڈا ایمان بھی تازہ کرنگے ناتیہ کلام بھی سنانگے حمد و نعت بھی انشاءاللہ سنانگے لیکن آخری چند باتاں دے غور فرمانا میرے اور تو اڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دے بے شمار تقاضے قرآن بیان کردہ ہے رسول پاک نے بیان فرمائے نے لیکن میں صرف تواڈے نال ایک بات کرنی ہے اس تو بعد انشاءاللہ میں اپنی بات نو ختم کرنا ہے غور فرمانا الہ العالمین نے کی فرمایا ہے اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون